علینا کسفن والملائکتی قبیلا، یا آسمان تو ٹکڑا ساڈے تے گرا دے، آسمان نو توڑ کے ساڈے تے نازل کر دے، گرا دے، یا ساڈے سامنے اس طرح کرنا، ساڈے سامنے آسمان تے چڑھ جا تے اتوں کتاب لے کے نازل ہو۔ یہ بھی او یکون لک بیت من زخرف، یا تیرا سونے دا گھر ہوئے، اے شرطاں نے ساڈے ایمان لے اوندیاں، او ترکا فی السماء، یا آسمان تے چڑھ جا، وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّى تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَؤُهُ، تے یا ساڈے سامنے آسمان تو کتاب لے کے نازل ہو تے اسی اس کتاب نو ایویں پڑھ لئیے، اپنی آنکھاں دے نال پڑھ لئیے۔ دیکھو نا شرطاں کنیاں انہاں لائیاں نے مشرکین مکہ نے، کہن لگے کتے چشمے چلا، کتے انگوراں تے کھجوراں دے باغ ہون، تھلیوں دی نہراں چلدیاں ہون، یا آسمان نو ساڈے تے گرا دے، یا تیرا سونے دا گھر ہوئے، یا آسمان تے چڑھ جاتے کتاب لے کے نازل ہو تے اسی اپنی آنکھاں نہ پڑھ لئیے۔ اللہ جی یہ کی آندے میں پے، انہاں مینوں کی سمجھ لیا کہ سارے کام میں ہی کرنا؟ اللہ جواب کی دیا، فرمایا سونیا کہہ دے کل سبحان ربی، کل سبحان ربی حل کنت الا بشر الرسولا، سونیا کہہ دے اللہ پاکے، میرا علم جواب دے گیا، اللہ پاکے، اللہ پاکے میں تے بشراں، یہ سارے کم رب کردہ میں کردہ نہیں۔ ایک قرآن جے قرآن پارا 15واں سورہ بنی اسرائیل ہے، گھر جا کے ترجمے والا قرآن لے کے نا تے سورہ بنی اسرائیل تے رکوع 10واں جڑا ہے نا یہ ذرا کڈ کے تے ترجمہ ویکھ لئی، فرمایا کل سبحان ربی حل کنت الا بشر الرسول۔ جدوں ماں عائشہ تے الزام لگدا ہے سارے دیاں عقلاں جواب دے گئیاں، عمر تیرا ماں عائشہ دے بارے کی خیال ہے؟ حضرت عمر آندے نے محبوب جی تہاڈا عائشہ نہ نکاح کنے کیتا ہے؟ وہ تے عمر رب نے کیتا ہے، سونے کدی نہیں ہو سکدا تسی پاک ہو وہ بیوی نہ پاک ہوئے۔ تے دوجی گل ہے محبوبہ جس رب نے تیرے جسم تے گندی مکھی نہیں بہن دیتی، وہ گندی عورت تیرے بستر تے کیویں آن دے گا؟ پھر عمر کی آنے سبحانک ھذا بہتان عظیم، اب ویکھ لے سبحان ہوندا یہ تھے کی آیا سبحان اللذی، کہو سبحان اللہ، سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرامی، پاک او ذات جڑی لے گئی اپنے بندے نو راتوں رات، لیلن عربی گرامر دی روح نہ نکرا تھوڑے جے حصے دے اندر، پوری رات نہیں۔ بابا جی شمشام علی رحمہ فرما دے نے کنڈی اجے ہلن ڈئی سی تے آقا اپنے بستر تے بھی آ صبح بابا شمشام بھی تے اپنی مثال آپ سی نے، اللہ جتھے لیٹے آؤ دی قبر تے کروڑا رحمتہ نازل آندے میں پاک اس رات جڑی لے گئی کتھوں حرم تو لگ کے اقصا تک انہوں اسرا کیا جاندہ ہے، زمینی سیر نو اسرا کیا جاندہ ہے، اقصا تو لگ کے اگلے سفر نو معراج کیا جاندہ ہے۔ بعض علماء ایک کوئی آیت پڑھی جاندے نے یہ دے وچوں ہی معراج کرنے، یہ معراج یہ نہیں، معراج یہ اسرا ہے، اسرا سیر کرائی، سیر زمین تے ہوندی ہے، معراج عروج وچوں ہے۔ دیکھ لے کسے نبی نو معراج کئی چھری تھلے لمیا پا کے، کسے نو معراج کرائی چیخا سٹا کے، کسے نو معراج کرائی کھوج سٹا کے، کسے نو معراج کرائی مچھی دے پیٹ چ سمندرہ دیا تیوچ پچا کے، کسے نو معراج کرائی کوہ تور تے بلا کے۔ تے جدو میرے تیرے پیر دیاں واریاں آئیاں محبوبہ تیری عظمت پوری کائنات وچوں آل ہے، ورفعنا لک ذکرک، میں تینو معراج کرائی 14 طبق تیرے قدمہ دے تھلے، میرا نبی 14 طبقہ تو اتے، نبی تو اتے، نبی دا خدا ہے، خدا تو تھلے او دا مصطفیٰ ہے۔
جمعہ پروانہ جمعے دا ایک ادب ہوتا ہے، جلسہ نہیں، توجہ بڑی غور نہ سنو، میں بات کرنا چاہنا، اللہ نے معراج کروائی ہے اپنے کول بلا کے، جگاں دے پیر فرماندے نے میں ام ہانی دے کر، حضرت ام ہانی دے کر آرام پیا کرنا وا، آرام کرنا پیا، آسمان تو دو فرشتے آندے نے، نال ہی جبریل نے مینوں اٹھایا جاندا ہے، زمزم دے کنویں کو جا کے لٹایا جاندا ہے، میرے سینے نو چاک کیتا جاندا ہے، جنوں بائی پاس نہیں آندے، بائی پاس سب تو پہلے بائی پاس آمنہ دے لال دا ہوئے، جدوں اما حلیمہ دیاں بکریاں چراندے سن نا، ادوں بھی چھوٹی عمر سی، ادوں بھی فرشتیاں نے لٹایا، آپ نو لٹا کے آپ دا دل کڈ کے سارا دھویا گیا، پھر رکھ دیتا گیا، کیوں کہ میرے پیغمبر دا بچپنا بھی پوری کائنات وچوں صاف ہے، جوانی صاف، لڑکپن صاف، آپ دا بڑھاپا بھی صاف، ایویں رب نے نہیں کیا لامرو کا سونے منو تیرے بچپن دی قسم، جوانی دی قسم، بڑھاپے دی قسم، ایویں رب نے قسماں نہیں کھادیاں۔ میرے بھائی آئیے، آقا فرماندے نے مینوں لٹایا گیا، سینہ چاک کر کے پھر دھویا گیا، میرے دل نو نکال کے زمزم نہ دھویا، تے علم و حکمت دا ایک تھال لیا کے تے وچ الٹا دیتا گیا ہے، تے اوویں دل نو رکھ کے تے پھر سی دیتا گیا ہے۔ سب تو پہلا بائی پاس آپریشن ہویا ہے تے او آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے ایک براق لیاندا گیا جیڑا کچر تے گھوڑے نال چھوٹا ہے، یعنی درمیان براق لیاندا گیا، براق اصل دے اندر ہے برق وچوں، برق یعنی بجلی چوں، یہ رفتار کی نہیں ہے، براق جڑا آیا نا، اللہ اکبر، گدے نالو وڈا ہے، کھچر نالو چھوٹا ہے، درمیانہ جہا براق ہے، تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے جبریل نے براق نو کیا ہے، براق اگوں ٹپن لگ پیا، براق جیڑا اگوں نچن لگ پیا، تے کان چ نا جبریل آندا او براق ٹھہر جا، تینوں پتہ نہیں اج کیڑی شخصیت تیرے تے سوار لگی ہے ہون، اور تو آنے نبی نوری ہے، ایتھے نوریاں دا سردار جبریل میرے نبی دے دروازے تے مہار پکڑن واسطے آیا ہے، ویکھ لے نوریاں دا سردار ہے تے مہار پکڑن واسطے آوندا ہے، اللہ اللہ اللہ۔ جگاں دے پیر فرماندے نے میں براق تے سوار ہو جانا، یہ لے کے مینوں اقصا دے اندر پہنچ جاندے نے، جدوں اقصا وچ پہنچنا اگے سارے نبی کھڑے نے، 1,24,000 کمو پیش انبیاء بما وجود جمع نے، اللہ اللہ اللہ، روح نہیں اور روح نو نہیں معراج بلکہ بما وجود جمع نے۔ میں گل مختصر کردا جاواں، نماز دا ٹائم ہو جاندا ہے، آدم میں صفی اللہ ماں، آج جماعت میں کراواں گا، حضرت ابراہیم آندے نے میں جد الانبیاء خلیل اللہ ماں، آج مسلح تے میں کھلونا ہے، اسماعیل آندے نے میں کھلواں گا کیونکہ میں ذبیح اللہ ماں، لیکن میں صدقے جاواں رب نے اپنے نبیاں نو کی کیا لاہوریو، فرمایا میرے نبیو عالم ارواح والا وعدہ یاد کرو، تسی کیا سی جدوں آئے گا وہ ساڈا امام ہوئے گا، سی خطیب ہوواں گے، فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون، جنہاں اس وعدے تو پھر گئے، جڑا پھر گیا انہوں میں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا، جن نے میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں سوچیا بھی مصلے تے میں کھلونا ہے، انہوں میں نبیاں دی صف چوں کر دیاں گا، تو ان مصلے تے خلیل اللہ نہیں آئے، ذبیح اللہ نہیں آئے، روح اللہ نہیں آئے، اور میں صدقے جاواں میں قربان جاواں آدم صفی اللہ نہیں آئے، نوح نجی اللہ نہیں آئے، مصلے تے آیا تے میرا حبیب اللہ آیا ہے۔ عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آ
का रब दा पैगाम आ गया है, सुहारी लई दर पे बुराक आ गया है, वागा फड़न नू गुलाम आ गया है। जाक साच पहुंचे मुहम्मद प्यारे, खड़े सन नबी इंतजारी च सारे, ता जिबरील नबियां नू ऐलान कीता, सफा ठीक कर लो इमाम आ गया है।